ہر پروگرام وچ جی سب تو زیادہ فائدے والی چیز ہے نا ساڈے واسطے وہ ہے دعا. معصوم فرمایا جڑا بندہ نیک عمل کرتا ہے کوئی بھی نیک, اس نیک عمل دے نال دعا نہیں منگتا. آواز قدرت آندی میرے فرشتو یہ اے عمل اٹھا کے دے منہ تے مار دو, انہیں مینوں سجدہ کیتا ہے لیکن اپنے آپ نو میری ذات دا محتاج تسلیم نہیں کیتا, دعا نہیں منگی. میں اللہ دی عبادت نال معبود نہیں ہاں, میں اپنی قدرتاں نال معبود ہاں. معصوم فرمایا جڑا بندہ کوئی بھی عبادت کرے تو عبادت تو بعد دعا نہ منگے, خدا وہ عمل وہ عبادت ایویں ہی ہے جویں تھوڑے ہاتھ وچ تیر ہے تو کمان کو, یعنی جویں تیر نو دور نشانے تے مارن واسطے کمان ضروری ہے نا, ایویں اعمال دی مقبولیت واسطے عبادات دی قبولیت واسطے. معصوم فرمایا ہر نیک عمل دے نال ہر عبادت دے نال دعا منگنی لازم. دعا ہے پاک پروردگار بے حق محمد والے محمد, دنیا دی زندگی چ ہر مومن مسلمان نو خیر و برکت عافیت ترقی خوشحالی عطا فرمائے, بالخصوص میرا مالک اس مجلس تے اس بارگاہ وچ موجود ہر مومن دے گھر بار مال جان اولاد, بالخصوص میرا اللہ عزت و آبرو نو اپنی حفظ و مان وچ رکھ, میرے اللہ بیماراں نو شفا کاملہ موصل عطا فرما, بے اولاداں نو میرا اللہ نیک صالح آزادار اولاد عطا فرما, مالک اولاداں نو ماں باپ دی اطاعت گزار عطا بیدار فرما, میرا اللہ ساڈے سارے دے گھراں چ بزرگاں دیاں صحت و سلامتی دے نال زندگیاں دراز فرما, میرا مالک ہر مومن مسلمان دے بچیاں نو دنیا دی زندگی چ تہذیب دے نال کامیابیاں عطا فرما, بالخصوص میرا اللہ میرے ذمہ دعا لگی ساڈا بچہ ہے رضوان حیدر, میرا اللہ انہوں تہذیب دے نال کامیابیاں عطا فرما, میرے اللہ بحق محمد والے محمد سانو پاکاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرما, خصوصی دعا منگتے ہیں میرا مالک دنیا دی اس زندگی چ کسی غریب مسکین مومن مسلمان نو کسی کم صرف کمینے دا محتاج نہ کرے, میرے مالک بے گناہ اسیراں نوں قیداں تو رہائی عطا فرما, میرا اللہ واسطے پاک محمد والے محمد دا ظلم دے اس برا شوب نازک دورے چ مقروض مومن مسلمان دے قرض دی ادائیگی دے تو آپ اسباب پیدا فرما, میرا مالک ساڈی گناہ گاراں دی بچائی اس صفحہ ماتم حسین علیہ السلام میرا اللہ اپنی پاک بارگاہ وچ قبول و منظور فرما, عبادت قبول فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین, اللہم صلی علی محمد و آل محمد, مل کے صلوات ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد, ذات نبی بلند ہے ذات خدا کے بعد, ہر ابتدا سے پہلے ہر انتہا کے بعد, ذات نبی بلند ہے ذات خدا کے بعد, اور دنیا میں احترام کے لائق ہیں جتنے لوگ, ہم سب کو مانتے ہیں مگر مصطفیٰ کے بعد, اور پھر جو بھی مرتبہ ہے وہ مولا علی کا ہے, اس کے سوا نہ ہوگا اور نہ کسی کا ہے. مسجد میں بھی علی ہے تو ممبر پہ بھی علی, اور کعبہ گواہ ہے دوش پیمبر پہ بھی علی, اور ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی, اور جنت علی کی ملک ہے کوثر پہ بھی علی, ہر جا علی علی ہے نہ دامن بچائیے. علامہ حسین بخش جاڑا مرحوم نام سن رکھے, ساڈے ملک پاکستان دا پہلا شیعہ مفسر قرآن, پہلا شیعہ ساڈی قوم شیعہ ویسے پاکستان دا پہلا مفسر قرآن علامہ حسین. انہاں اتے کسے بندے سوال کیتا کہ سائیں ساڈے بندے آ دین ساڈے لوگ کہ مولا علی رزق دے سکے, جاڑا صاحب آخن لگے تو مینوں اے دس بھی علی جنت دے سکدا ہے؟ لگا دے سکدا ہے, کیویں دے سکدا ہے؟
رسول اللہ فرمایا یا علی انتا قسیم النار والجنت، یا علی تو جنت اور دوزخ کا تقسیم کرنے والا ہے. جڑا صاحب آخر گے جڑا علی اللہ دی جنت اللہ دے اذن اللہ دی جنت تقسیم کر سکتا ہے، او علی اللہ دے رزق وچوں اللہ دی اجازت نال روٹی نہیں دے سکتا. مسجد میں بھی علی ہے تو ممبر پہ بھی علی، اور کعبہ گواہ ہے دوشے پیمبر پہ بھی علی، اور ہجرت کی شب رسول کے بستر پہ بھی علی، اور جنت علی کی ملک ہے کوثر پہ بھی علی. ہر جا علی علی ہے نہ دامن بچائیے، بچنا علی سے ہے تو جہنم میں جائیے. سلوات مل کے بلند آواز اعوذ باللہ سمیع علیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین سلام علی اشرف الانبیاء والمرسلین بلند صلوات طیبین الطاہرین المعصومین وکیلا فی شانہ فی الکتاب وما ارسلنا رحمت للعالمین بلند صلوات پڑھو. میں کیوں ترساں بازار دے میں کیوں ٹرساں بازار دے دو جہاناں دا امیر المومنین بابا تے امیر کائنات پیو دی زینت دی اے دو باپ بیٹی کٹھے بیٹھے کسے آن والی کسے وقت دا باپ ذکر کیتا تے گل سن کے دھی جڑا جواب دیتا نا اس بی بی فرمندیا میں کیوں ٹرساں بازار دے وچ جو میرا جیوے ویر او عباس تے عباس دے جیند او میرا امیر بابا کیڑا غربت دا احسان او
دے دے گل سن کے رج رونا ہی امیر کائنات دیدہ سر چندہ دیدہ ہاتھ چندہ چادر تھے بوسے بیٹھا دینا تے رو رو کے فرمائیں دینا شالامان سلامت رانی زینب تیرا بھی قائم عباس دی آسے مگر میری دی یاد رکھ رو کے فرمیندن یاد رکھ او تقدیر دے لکھ جدوں پیش آن دنو تو نہیں ران دے بخت بھی راس اما بعد بسم اللہ الرحمن الرحیم فقال اللہ تبارک و تعالی فی الکتاب المجید والفرقان الحمید کل شیء آتیناہ فی امام مبین ثم قال ویوم ندعو کل اناس بامامہم صلوات پڑھ دیں آیات امامت دے عنوان تے دو آیات قرآن دیاں میں پڑھن دا شرف حاصل پہلی آیت اللہ فرمایا کل شیء آتیناہ فی امام مبین ہم نے ہر چیز کا علم امام مبین کے سینے میں سجا دیا ہے یعنی زندگی دا کوئی شعبہ لے لو اس وچ کامیابی واسطے علم ضروری ہے کہ اللہ فرمائے کل شیء آتیناہ فی امام مبین ہر چیز دا علم اسی امام مبین دے سینے سے اس عنوان اتنے رسول اللہ کی حدیث ہے صحیح فرمایا انا مدینہ تو علم علی بابو میں علم دا شہر ہاں علی دروازے ابو فرمایا انا دار الحکمہ میں حکمت و دانائی دا میں محمد گھر ہاں وا علی بابو ہاں تے علی اس گھر دا دروازہ اگو فرمایا من اراد العلم والحکمہ ہوں جیڑا بندہ بھی علم چاہتا ہے یا حکمت و دانائی چاہتا ہے کیا کرے گا فل یا تل باب ان دروازے تے ہونا اور کرو تو قرآن دی قسم ہے اللہ اور رسول نے علی دے منکر واسطے رستہ ہی کوئی نہیں چھڑیا سلوات پڑھ لو تو یوم نادو کل شیء آتیناہ فی امام مبین ہر چیز دا علم اسی امام مبین دے سینے تے اس زمن وچ حدیث ہے پیغمبر دی پاک پیغمبر پاک حسنین دے پاک نانے فرمایا دنیا اور آخرت وچ ایویں اصحاب دے مجھے فرمایا دنیا اور آخرت وچ میں محمد تو بعد تھوڑے وچوں کوئی ایک وی ایسا نہیں جڑا دنیا اور آخرت وچ میں محمد تو بعد علی دا محتاج نہیں جی اگے بھائی نظر حسین نے گل کی تھی کہ جنہیں اعلان کیتا نا
حسب و نا کتاب ساڈے واسطے اللہ دی کتاب کر دی. یہ دا دوجا مطلب ہے سانو علی نہیں چاہیے. اسے محترم نو بعد وچ آکھنا پیا لو لا علی, اگر علی نہ ہوتا. یہ ہے اللہ دے کلام دی صداقت. کل شیئن آسینہ فی امام مبین. جدو آیت نازل ہوئی حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ, انہاں کھڑا ہو کے نہ مجمع وچوں تے سوال کر دیتا, یا رسول اللہ امام مبین سے مراد کیا موسیٰ علیہ السلام کی کتاب تورات ہے؟ فرمایا اللہ نہیں. واجلس علی مقام با مقام کا, اور تو اپنے مقام تے بہ جا. پھر ایک اور صحابی محترم اٹھ کے کھڑا, یا رسول اللہ امام مبین تو مراد کیا عیسیٰ علیہ السلام دی کتاب انجیل ہے؟ فرمایا اللہ نہیں. واجلس علی مقام, تو بھی اپنے مقام پر بیٹھ. پھر سوال کیا, یا رسول اللہ کل شیئن آسینہ فی امام مبین, امام مبین تو مراد کیا قرآن ہے؟ فرمایا نہیں. اس واقعہ دا اس حدیث دا راوی خود امام حسین علیہ السلام. میرے مولا فرمایا میں اپنے نانا بزرگوار دی جھولی سے بیٹھا گودے. جب دن اصحاب نے کھڑا ہو کے سوال کیتا کیا تورات ہے امام مبین؟ فرمایا نہیں. کیا انجیل ہے امام مبین؟ فرمایا نہیں. کیا قرآن ہے امام مبین؟ فرمایا نہیں. اتنے تائیں حسین علیہ السلام فرمایا میرے بابا علی دا قدم مسجد چا. رسول اللہ فرمایا جس جس بندے سوال کیتا امام مبین کون ہے, امام مبین کون ہے, امام فرمایا ہاذا امام. اے میرا پیر امام مبین ہے جنہوں اللہ نے قرآن میں کل شیئن فرمایا, کل شیئن آسینہ فی امام, ہر چیز دا علم اسی اس امام مبین دے سن. او امام مبین میرا پیر علی ابن ابی طالب. کسے صحراج ریت دے علاقے میں بارش آوے نے کیڑیاں بڑی نکلی, مولا امیر کائنات علی علیہ السلام دے نال صحابی رسول حضرت عمار ابن یاسر ایک ایک صاحب وچ ایک ایک لکھ واری رضی اللہ او نالا تو بارش ہو کے ہٹی نہ کیڑیاں دے وہ ہولاں دے ہول ہجوم کیڑیاں دے نکلے تے جناب مالک اپنے حضرت عمار ابن یاسر وچ کہہ لگے پاک ہے او ذات, کتنا قادر مطلق ہے جڑا انہاں کیڑیاں دی تعداد جاندا ہے اسی تے نہیں جاندا, کتنی چونٹیاں ہیں انہاں دی تعداد ہوئی جاندا. امیر کائنات فرمایا مار انج نہ آکھ, تو انج آکھ پاک ہے او ذات جنہیں اتنی مخلوقات نو جنہیں خلق کیتا, جڑی انہاں دی تعداد ہے اس مخلوق اس خالق دی تمام مخلوقات دی تعداد میں علی جاندا. یا علی تسی جاندے ہو؟ حیران ہو کے یا علی تسی انہاں دی تعداد جاندے ہو؟ اتنی چونٹیاں کتنی تعداد. فرمایا میں صرف انہاں دی تعداد ہی نہیں جاندا, میں بھی جاندا انہاں وچوں ڈر کون ہے, انہاں وچوں وعدہ کون ہے. امیر کائنات فرمایا میں دنیا تے انہاں دی زندگی دا وقت بھی جاندا, میں انہاں دا رزق بھی, میں علی جان. کل شاہین آسینہ بھی امام مبین دا سارنامہ پیغمبر فرمایا نا میں علی اپنے آپ. صلوات پڑھ لو پاک محمد والا. امام دی عنوان یوما, دوسری آیت یوما ندعو کل اناس امامہم, قیامت کے دن ہم تمام انسانوں کو ان کے امام کے ساتھ اٹھائیں. اس عنوان تے امیر کائنات مسجد کوفہ چ خطبہ دیندے بیٹھے سن مولا علی علیہ السلام. مجمع وچ نا وہ سات اٹھ بندے بیٹھے سن منافق, وکھ لگے پتہ نہیں کنج دیاں گلاں کرتے. یوم ندعو کل اناس امامہم, اس دن ہم تمام انسانوں کو ان کے امام کے ساتھ بلائیں گے, پکارے ندعو ہم پکاریں گے, یعنی ہر بندے نو اودے امام دے نال پکاریں. انکار کیتا, اٹھ کے ٹر پئے, کوفے تو باہر نکل گئے, اس صحرا چلے گئے. اتھے جا کے نہ انہاں نو ایک گو نظر آئی, گو جان نہیں سکتا, گو گو نظر وہ نہ گو, کوشش کر کے تگو دو کر کے بھائی دوڑ کر کے وہ گوشت ہونا وہ گو نہ پھڑ لی, انہیں تلے کپڑا بھی شاید
اس گو دے ہاتھ پیر صاف کیتے، انہوں کپڑا بھی شاک نہ کپڑے اتے گو انہوں بٹھائے، یہ انہوں ٹھٹا کر دے پیر امام وقت دے امام دے نال مزا کر ٹیچر ٹھٹا، انہوں گو دا ہاتھ چایا، گو دے ہاتھ دے تھلے اپنا ہاتھ رکھیا، اکھنا کے جڑا امام مسجد کوفہ چ خطبہ دیندا بیٹھا، اس امام نالوں بہتر ہے اسی تیری امامت اتے اکتفا، اسی تینو امام نے انہوں ہاتھ گو دا چایا اپنے ہاتھ تلے اپنا ہاتھ رکھا اتنے گو دار رکھے اسی سیری بیعت کر لی تو ساڑا امام، وہ ٹھٹھا کر دے اپنا وقت گزار کے تے جدو پھر آئے نا کوفہ شہر داخل ہوئے تے مسجد کوفہ تے امیر کائنات جے ممبر سے بیٹھے اسے عنوان اتنے میرا مولا خطبہ پڑھ دے بیٹھے یوم ندعو کل اناس بامامہم، قیامت کے دن فرمایا اللہ پہ ادا قیامت کے دن ہم تمام انسانوں کو ان کے امام کے ساتھ اٹھائیں گے بلائیں گے، امیر کائنات فرما کل شئینا سینا فی امام مبین دا سرنامہ میں علی ہاں، فرمایا پیغمبر فرمایا میرا ویر علی تمام کل شئینا سینا امام مبین دا سرنامہ، ہر چیز کائنات دی تمام چیزاں دا علم اللہ نے میرے ویر علی دے سینے سجا سکتا، فرمایا میں علی پہ دسنا قیامت والے دن ہر بندہ توجہ کرنا، امیر کائنات تیرے پہلے امام فرمایا میں علی پہ دسنا قیامت والے دن ہر بندہ، پھر سنو قیامت والے دن ہر بندہ میں علی پہ دسنا قیامت والے، معصوم فرمایا وَقَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، اسی طرح سے دکھا دی ہم نے ابراہیم علیہ السلام کو زمین و آسمان کی چاہیے، کیسے ابراہیم علیہ السلام تلے ویکھدے سن تحت الثری تک نظر کرتے اتنے ویکھدے سن، اسی کپڑے دی کنات ہے نا یہ پرلے پاسے سانو نظر نہیں ہوتا، کیوں ساڈی نظر دی طاقت ہی اتنی امتیاز سانو، لیکن ابراہیم علیہ السلام قَذَلِكَ اللہ پیادا قَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتَ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ، ہم نے دکھا دی ابراہیم علیہ السلام کو زمین و آسمان کی چھے تلے ویکھدے سن خلیل خدا تحت الثری تک نظر کرتے اتنے ویکھدے سن تے عرش اعلی تک نظر کرتے، قَذَلِكَ اسی طرح سے امیر کائنات یا علی کیسے دکھا دی، یعنی ابراہیم علیہ السلام تو پہلے بھی ابراہیم علیہ السلام تو بعد بھی عالم کائنات جو کچھ بندے ایسے ہیں ابراہیم علیہ السلام تو علاوہ جنہاں دی قوت نظر دی مثال اللہ پیش کر رہا ہے، ابراہیم علیہ السلام دی قوت بصارت قوت نظر دی ذکر کر کے مثال پیش، قزالے کا اسی طرح سے دکھا دی، کس طرح امیر المومنین علیہ السلام فرمایا اللہ نے ابراہیم علیہ السلام نو ولایت دی ایک طاقت صرف نظر عطا کی، کلیتن ولایت بادشاہ ابراہیم علیہ السلام فرمایا نہیں ہے، اللہ نے ابراہیم علیہ السلام نو ولایت دی صرف ایک نظر عطا کی، اس نظر دا قدرت دی قدرت دا اجاز ہے کہ ابراہیم علیہ السلام تحت الثری تک اتے ویکھدے سن عرش اعلی تک، فرمایا جس ولایت دی صرف ایک نظر دا اجاز ہے اس ولایت دا کلیتن بادشاہ میں علی اپنے امیر کائنات، فرمایا اللہ دی پوری کائنات سال محمد دی اکھان دے سامنے انج آشکار ہے جویں تھوڑیاں اکھان دے سامنے تھوڑے اپنے ہاتھ دی ہتھیلی اٹھا کے پلٹا کے ویسے، امیر المومنین علیہ السلام فرمایا میں علی پیا دستا کوفے دے منبر تے بیٹھ کے، میں علی پیا دستا یوم ندعو کل اناس بامامہم، قیامت والے دن ہر بندہ کسے نہ کسے انسان امام دی اتباع وچ اٹھے گا، فرمایا تے اٹھ بندے میرے مجمع چ ایسے موجود ہیں جڑے قیامت والے دن گو دی امامت وچ اٹھیں گے، میرے کائنات فرمایا میں علی انہاں دے نام بھی جاندا جتھے بیٹھے میں بھی جاندا میں انہاں دی اصل ولدیت بھی جاندا، جس باپ دے نام تو منسوب مشہور ہے میں وہ بھی جاندا تے جڑا اصل باپ ہے میں انہاں دا وہ بھی جاندا، مگر میں نہیں دسدا کیوں میں کریم ابن کریم ہاں، میں علی اپنے دشمن نو وی مجمع وچ رسوار نہیں کرنا چاہندا، صلوات پڑھ لو پاک محمد والے جس علی نے دنیا نو دین دسا،
قرآن دی قسم ہے مسلمان اس علی دے پتراں دا کفن کوئی نہیں، رہیاں دیاں چادر کوئی نہیں، لٹن والے کوئی یہودی سن، کوئی نصرانی سن، کوئی ہندوستان دے بت پرست سن، نہیں، قرآن دی قسم ہے قرآن دے کاری سن۔ فقیر پیا نا 18,000 جو عالم ہا اگے حسین دے مردے سے مردے کل وچ قرآن ہمائے لے حسین کوئی مزاحمت کرتا، حسین دا تے سر سجدے چ، 13 ضرباں کیوں لگیا؟ وہ کئی اسباب ہیں، انہاں وچوں ایک سبب یہ ہے کہ شیمر دے گلے جڑا قرآن ہمائے لانا وہ ہر ضرب ہوتے وہ قرآن خنجر دے کو آ جاتا ہے۔ اس کاری قرآن سے مرنے وہ قرآن بھی قتل کیتا ہے، خاموش سامت قرآن بھی قتل کیتا ہے، بولدا قرآن ہر مقام ہوتے آل محمد دی مظلومیت دی اے وارث ہے آزاداری دی جناب سیدہ جانا۔ زمانے دا دستور بھی ہے، ایک اور روایت پڑھ لیں چند جملے، زمانے دا دستور بھی ہے میرے عزیز، تے خون دے رشتے دا حق بھی ہے، تے ایمان دے رشتے دا تقاضا بھی ہے، تے زمانے دا دستور یہ ہے کہ پیر جی ساڈا کوئی مر گیا یہ رات دفن کرتے ہیں، رات گزری سویر ہوندی ہے فجرے، اگر مرن والے دی کوئی دھی موجود ہے اس سویر ہوندے لازمی قبر تے، مشاہدہ ہے زندگی تجربہ، کوئی بہن موجود ہے وہ بھی مرن والے دی قبر، اگر ماں موجود ہے ضعیف ہی ہے اوکھی ہو کے دوجے دن پہلے لازمی قبر تے، صرف چند قدم فاصلہ اور ماں کو پوچھ لو دروازہ زہرا تو محمد دی قبر، صرف چند قدم فاصلہ، مگر اتنی رج گئی ہے محمد دی تھی بابے تو بعد قسم ہے علم عباس نے سائے دی 8 دن تک پیو دی قبر تے زہرا دی بطول پیو دی قبر تے نہیں جا سکی، 8ویں دن گھروں تیاری کی تھی باپ دی قبر تے، اتنی چادر میری سہن بدن تے اوڑھ لیا، بی بی دا بدن چادر اتنا چھپ گیا جان پہچان والا بندہ سجان نہ سکتا زہرا ہے یا محمد ہے، وہ چادر پیروں دے باہر زمین اتنے خط دیا سن، روندیاں اکھاں چوں تھوڑا نظر، اتنا گریا کر دیا بطول قدم قدم اتنے رکنا پہنا، چند قدم فاصلہ صرف محمد دی قبر، کنیزاں دے سہارے نال باپ دی قبر تے جھن پئی قبر پیغمبر تے بطول تے غش کر گئی زہرا، ایویں روایت دے لفظ پانی دے چھٹے مارے مستورا غش تو افاقہ ہویا، پیو دی قبر نوں گل لا کے نہ پہلا وین کیتا، ادیا اٹھ ویخ میں بڈڑی ہو گئی، اٹھ ویخ میں بڈڑی ہو گئی ہاں اے نبیاں دا سلطان، تے تینوں دسن آئی ہاں جو تیری ریت کیتا ہے میرا وسدا گھر میرا، بابا او میرے محسن پتر دے قتل اتے اے ودے ہسدے نہیں لوگ نالا، بابا تو اٹھ ویخ تسی تیرا حرم مدینہ بن گیا اے میرے امن دا قبرستان، قبر پیغمبر دے پاسے نال بیٹھی ہزارا میرا بازو رکھے این باپ دی قبر پھیلا دے، ہن ہتھاں دی ہتھیلیاں بازو پیو دی قبر، بڑا دردناک منظر ہے، ہن ہتھاں دی ہتھیلیاں انج کتیاں آسمان دے پاسے،
مالک دی بارگاہ وچ فریاد کیتی، روکیا دیا میرا اللہ موت بطور نو دے، میں زندگی تو تھک پئی، اللہ موت بطور نو دے، میں زندگی تو تھک پئیاں، جو مینو پیو دی ریت بھون مار، میرا اللہ مینو پیو دی ریت بھون مار، تے میری فصلیاں ہن لہ گئیں، رو رو کے بیٹی فرمائیں دیا توڑے کم سن حسن حسین بھی ہیں، تے ہن چھوٹیاں میریاں دیاں، مگر میرا اللہ میں موت بیٹھی منگ دیاں، کیوں جو مینو دکھ دربار دے مار چھوڑے، تے میں ڈاڑی زخمی تھی، لعنت اللہ علیہ وسلم.